دا لطف آیا فرماتے نے کھجور کھا کے میرے دین چ خیال آوے عمر کدے ایک کھجور ہور دے دے عمر فاروق فرما لگے علی جی پیا سوچنے آپ فرماتے نے لج پالا سوچنا کدے ایک کھجور ہور دے دیو عمر فاروق فرما لگے علی کہ راتی خواب وچ چملی والا سو دیندا میں وی دوئی سبحان اللہ اچھا تے بولو کتنے تلوار لے کے نبی دا سر لینے جا رہے ہیں تے فرمایا علی جو تو خواب وچ پیا ویکھدا سا ماں جاگدا پیا ویکھدا سا جنہاں نبی کل قرآن پڑھیا انہاں دی اکھ دا علم انہاں دی اکھ دی حالت گرامی قدر حضرات عارف کھڑی محمد بخش رحمت اللہ علیہ بڑا سونا تے میٹھا جیدا ترجمہ کیتا چلیے پیر باہو دے حضرت میاں محمد بخش دے دربار تے وقت تھوڑا بھائی ماں کے بھی پہنچنا ہے تسی جلدی جلدی کرو یا عنوان مکمل کریے تے میں تانوں غازی لمدین دے میدان تے چھڈ آواں خور اچا بولو میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں رب دل دیاں اکھیاں دے پھر لاوے چانن مہرا کہ بلیاں ہر شے نظری آوے ہر شے نظری جاوے کیا نیڑے کیا دور یہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے تربیت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمائی وقت عظیم حکمران ہو کہ ایسا حکمران کہ انگریز نے لکھے کہ اگر اسلام دے دامن وچ ایک عمر ہور ہوندا تے دنیا کے سوائے اسلام دے دوسرا مذہب نظر ہی نہ ہوندا یا اے عمر اگر 2 سال ہور زندہ رہ جاوے تو دنیا کائنات اندر اسلام کے علاوہ دوسرا مذہب کدھر نظر نہ ہوندا عمر فاروق رضی اللہ تعالی عنہ جدا نام سن کے کیسر و کسرا ورگے بادشاہ نو اپنے محلاں چ نیند نہیں آئی عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایسے لباس تے ایسی درویشانہ زندگی پہ گزار دینے کہ مدینے دے بازار وچ گزر دینے تے رش وچ دھکے لگ دینے جدو دھکے زیادہ لگ دینے تو پھر فرما دینے لوگوں کوئی عمر نو راہ ہی دے دیو کوئی عمر نو راہ دے دیو انہاں دی تربیت مصطفیٰ نے فرمائی سی انہاں دے کپڑیاں تے کئی پیبند لگے ہوندے او پھٹے پرانے لباس پہن کے تے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے درویشانہ زندگی ایسی گزار کے کائنات شہنشاہیاں کیتیاں مگر انہاں دی حالت کی ہے جدو بیت المقدس فتح کیتا گیا تے مسلماناں نے عیسائیاں کو بیت المقدس دی چابیاں واپس منگے کہ لیو بھائی چابیاں تے عیسائیاں دے پادری کہن لگے کہ اساں چابیاں تہانوں نہیں دینیاں اپنے بادشاہ نو بلاؤ اس عظیم فاتح نو اسی خود چابیاں اپنے ہتھاں نال دیواں اسلام دے سپاہ سالارہ نے حضرت عمر فاروق نو پیغام بھیجا کہ حضور آپ خود تشریف لے کے آؤ حضرت عمر فاروق نے مدینہ کے بعد ایک غلام نو نال لیا کہ ایک سواری لئی تے تر پہ بیت المقدس وال ادھر عیسائیاں دے پادری تے سارے لوگ لکھاں لوگ باہر آ کے حضرت عمر فاروق دے استقبال کرنے واسطے کھڑے نے کہ کائنات عظیم فرما روا تشریف لے کے آ رہے وہ سوچ رہے نے کیسر و کسرا دیاں بادشاہیاں ویکھن والے کہ مسلماناں دا کوئی بادشاہ آوے گا اودے نال بہت بڑا لشکر ہوے گا کوئی ہورو اودے نال کو بڑے بڑے اودے نوکر چاکر ہون گے کو باندیاں ہون گیاں کو لونڈیاں ہون گیاں مگر انہاں ویکھیا کہ ایک کوئی سواری تے سوار آ رہا ہے تے ایک بندے نے واگاں تے مہاراں پکڑیاں نے
حضرت عمر فاروق جب مدینے ٹرے تو غلام نو نال لے کے ٹرے تو جب تھوڑی دور مدینہ طیبہ تو باہر آئے تو غلام نو فرمان لگے تو تھک گیا ہوئے گا ہوں تو سواری تے بیٹھ جاتے واگا میں پکڑ لینا. غلام نے عرض کی تھی حضور میں پھر بھی غلام ہاں. فرمایا میں بھی کسے دا غلام ہاں, میں بھی کسے دا غلام ہاں. غلام نو سواری تے بٹھایا تے آپ محرم پکڑ کے ٹرے جا رہے. غلام تھک جاندے تے حضرت عمر فاروق کو انہوں سواری تے بٹھا دیندے نے. آپ تھک جاندے نے تے آپ بیٹھ جاندے نے محرم غلام پکڑ لیندے. جدو بیت المقدس دے قریب آئے نا تے سواری تے بیٹھن دی واری غلام دی آ گئی. انہیں عرض کی تھی حضور علاقہ فتح کیتا ہے تے حضور واری تے میری ہے مگر میں تو ہانو بخشی تسی بیٹھ جاؤ تے واگا میں پڑھنا نواں نواں علاقہ فتح کیتا. وہ کی کہن گے غلام سواری تے خلیفہ پیدل پہ چل دو. آپ نے فرمایا جو ہون بیٹھ جاواں تے میرے عدل دی چادر میں داغ نہیں لگ جانا. فرمایا واری تیری ہے سواری بھی تو کرے گا. عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے غلام نے سواری تے بٹھایا تے آپ محرم پکڑ کے جدو قریب ہوئے تے عیسائیاں دے پادری دوڑ کے نا تے او غلام دے قدم چ عمر جڑا سواری تے بیٹھا کہ اے عمر ہے. مسلمانہ نے آکھیا او عمر نہیں جڑا سواری تے بیٹھا ہے, عمر ہوے جنہیں واگاں پڑ جانے. آپ دا عدل ویکھ کے حیران رہ گئے. ہن عیسائیاں دے پادریاں آپ دے استقبالی سونے دے ہار بنا کے رکھے. عیسائیاں دا پادری حضرت عمر فاروق دے گلے چ سونے دا ہار ڈالنے لگا. حضرت عمر فاروق نے سونے دا ہار پکڑ کے دور چھٹ جاؤ تے آپ نے فرمایا مینوں سونے دے ہاراں دی لوڑ کوئی نہیں, میرے لیے محمد دی غلامی دا پتہ ہی بڑا ہے. حضرت عمر فاروق نو پادری کہن لگے لج پالا ایسا تے سوچیا کہ دا بڑا فرما روایا آ رہا ہے, بڑے کرو فرض نال آئے گا کہ آپ دا تے لباس بھی پھٹ جائے. عمر دیاں کجی افرو جا گئے تے رو کے فرمایا لوگو عزت نہ تے لباس نال ملیاں نہ انہاں تاج نال ملیاں نہ عزت تخت تاج نال ملیاں کہ عزت محمد دی غلامی نال ملیاں. مصطفیٰ دی غلامی نال عزت ملی. یہ او سن جنہ دی تربیت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے کی تھی. پھر او عمر جڑا مدینے دے یتیماں دیاں بکریاں پہچاندا ہے. تسی ہولا بھی بولو تو میرا گزارا ہو جاتا ہے. مدینے دے یتیماں دیاں جس دن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بنے, مدینے دے سارے یتیم اکٹھے ہو کے مدینے دی گلی چ رو رہے. آپ دا گزر ہویا تے ویکھ کے فرماندے نے روندے کیوں؟ تے مدینے دے یتیم کہنے لگے سونے روز بکریاں چار کے دودھ چو کے دے جاندا سی, ہن رونے تسی خلیفہ بن گئے ساڈیاں بکریاں کون چارے گا؟ حضرت ابو بکر صدیق نے یتیماں نو جفا مار کے رو کے فرمان لگے روو نہ, اگے تہاڈیاں بکریاں اپنی مرضی نال چاردا ساں, ہن تے ڈیوٹی یتیماں دیاں بکریاں چارن دی لگ گئی. ان بکریاں نہ چاریاں تہاڈیاں یار ناراض ہو جائے گا. جنہاں دی تربیت مصطفیٰ نے کی تھی. حضرت عمر فاروق مدینہ دے یتیماں دیاں بکریاں دھوپے چ پچار دے تھک گئے تے آپ کی کر رہے اپنی تلوار نو اس طرح کر کے درخت نہ لٹکا کے تے درخت دے سائے تھلے اپنے بازو دا سرہانہ بنا کے تے نیچے لیٹ گئے. وقت دا حکمران تے خلیفہ 22 لاکھ مربع میل دا کلا مالک اپنے بازو دا سرہانہ بنا کے زمین تے لیٹ گئے درخت دے سائے دے تھلے. ایک یہودی گزریا تے انہیں ویکھیا عمر کلا ہی میدان وچ دھوپے چ لیٹے, تلوار بھی ہے تے ہے بھی ستا تے گل تے بن گئی. انہیں تلوار اتار کے نہ تے حضرت عمر فاروق نے ستا جان کے اس طرح تلوار اٹھائی نہ حملہ کرن لگا. اچانک دو شیر ظاہر ہوئے, شیر سی اودی میں پب لا کے پے تلوار ڈگ پئی. حضرت عمر فاروق اٹھ کے بیٹھ گئے, یہودی پہ اکا بجائے. عمر فاروق نے تلوار پکڑ لئی, فرمایا دس ہن تینوں کون بچائے گا؟ نالے کمبے نالے معافیا منگ جائے. عمر فاروق نے معاف کیتا تے آپ فرمان لگے تو کی سمجھنا میں سو گیا. فرمایا ظالمان میں سو گیا جدے نلی علی لئی او بیا جاگ جائے. رخت بچھویا باپ آئی. عمر فاروق تو سادے دین دی راکھی کری جا, پھر تو
سری رکھی کر فرمایا جدن المیاری لائی سنتوں والا نوم او تے پہ جاگدا سی بھائی تھک گئے ہو ہاتھ چوکے بولو سارے جڑے جاگے اے عنوان طویل ہے میرا دل کردا ہے میں تانوں حضرت غازی علم الدین شہید کے دربار تے لے چلا تھوڑا جا وہ بھی عنوان سن لو کہ محمد صہیب خالد بھائی دی فرمائش بھائی کی ضرور بیان کریا جائے تو میں بس 10 منٹ حضرت غازی علم الدین دا صرف تعارف پیش کر دوں کہ کون ہستی ہے اتباع کرے محبوب دی پھر جڑا بھی ہوے ہمیں ترخانہ دا پتر ہی ہوے بولو تے صحیح نہ تے صحیح تو پاویں ترخانہ دا پتر علم دی غازی ہوے اللہ نو سونا لگ جائے غازی علم الدین شہید رحمت اللہ علیہ جس دور جوان ہوئے اس دور دے اندر انگریز اور ہندوؤں نے مل کے مسلمانوں کے خلاف بہت بڑی سازشاں کی بہت بڑی تحریکاں چل رہی سن مسلمانوں کے خلاف بنی حضرت غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ دا اگر بچپن پیدائش اور دیگر میں ساری بات عرض کرا وقت درکار ہے بس تعارف پیش کرنا ہے مختصر آپ دے دور دے اندر جب آپ جوان ہوئے ایک کھتری جنہیں حضور علیہ السلام کی گستاخی کتاب لکھی جدا نام سے راج پال کھتری بہت زیادہ مسلمانوں نے احتجاج کیتے جلوس نکالے گئے کہ ایدی کتاب نو ضبط کیتا جاوے انہیں مسلمانوں دی دل آزاری کیتی نبی کریم دی توہین وچ کتاب لکھ کے غازی علم الدین شہید رحمت اللہ علیہ فرماتے ہیں اس دور وچ میں اپنے باپ جنہاں دا نام سی محمد دین انہاں کول ترخانہ دا کم سکھریا سا تے اس ویلے غازی علم الدین اپنے ابا جی نال سیالکوٹ کینٹ کم پہ کر دے سن غازی علم الدین جدو اپنے والد گرامی کو ترخانہ دا کم سے کرے سن آپ نے والد گرامی نے پہلا ٹھیکہ سیالکوٹ کینٹے چلے آسے اتھے غازی علم الدین شہید رحمت اللہ علیہ اپنے والد گرامی کو کم سکھ سے گئے سیالکوٹ کینٹ والا ٹھیکہ ختم کر کے جدو لاہور واپس گئے سریاں والا بازار غازی علم الدین شہید رحمت اللہ علیہ فرماتے ہیں میں اپنے والد گرامی دی دکان تے سارا دن لکڑی چکیل ٹھوک دا ترخانہ دا کم سکھتے تے جدو آپ تھوڑی کل دوتے مرد نے تے آواز ہوندی ہے ٹھک اترو فطرت دی آواز آئی دکان تے بیٹھ کے ٹھک ٹھک کرنا والیا تینو نبی دا انج دا عاشق بناواں گا قیامت تک عاشقاں دے دلاں چ ٹھک ٹھک کردا رہے گا انج دا نبی دا دیوانہ بناواں گا عاشقاں دے سینے تے دھڑکیا کرے گا غازی علم الدین شہید رحمت اللہ علیہ لاہور تو لے کے مدینے تک ایک انج دی عشق دی لکیر بنا کے دے گئے کہ پاویں عامر چیمہ شہید ہوئے تے پاویں غازی ملک ممتاز قادری ہوئے لکیر اسے تے فقیر بننا پینا جڑی علم دین بنا کے دے کے گیا یہ سارے اسے لکیر دے فقیر نے جڑی وہ ترخانہ دا پتر محمد عربی صلی اللہ علیہ وسلم دے مدینے تک عشق دی لکیر بنا کے دے گئے روحانی اولاد نے غازی علم الدین شہید رحمت اللہ علیہ دی بعد تمام آن والے عشاق غازی علم الدین شہید رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ میرے والد گرامی نو کوہاٹ دے ریلوے اسٹیشن دا ٹھیکہ مل گیا آپ دے بڑے بھائی نو جنہ دا نام سی محمد دین والد دا نام سی تالے ماند بڑے بھائی دا نام سی محمد دین محمد دین دکان سونپ کے تالے ماند اپنے پتر علم دین نو نال لیا تو کوہاٹ نال لے گئے آپ فرماتے ہیں کہ میرے ابا جی کوہاٹ ریلوے اسٹیشن تے کام کر رہے تھے میں ریلوے اسٹیشن دی مسجد چ نماز ظہر پہ پڑھ رہا ہوں
مسجد وچ مینوں کسے دی چیخا مار مار کے روواں دی آواز پئی آوے غازی لمدین کہندے نماز پڑھ دے مینوں سرور تے لطف نہ آوے کون ہے جڑا ایڈے درد نال رو رہے علم الدین شہید رحمت اللہ علیہ غازی فرماندے کہ جب میں نماز پڑھ کے دیکھا تو کہ بابا وڈیرا تے سجدے وچ سر رکھ کے زارو کتاب ہوئے غازی لمدین فرماندے میں قریب گیا تے بابا رو کے کہہ رہا کملی والیا معافی دے سونیا میں مدورا میں وڈیرا ہو گیا میرا جوان پتر بھی کوئی نہیں یہ کدے میں ٹھیک ہوتا میرا پتر کوئی جوان ہوتا کملی والیا میں تیرے بدلے نہیں رہا غازی لمدین بابے سے قریب جا کے فرماندے بابا رونا کیوں ہے یہ بابا کہنے لگا پترا تو کون ہے فرمایا میں لاہور کا ایک کارخانہ کا پتر ہوں لاہور کا نام سن کے بابا رو پہ آؤ کہنے لگا پترا تیرے لاہور کے کھٹری نے میرے نبی کی گستاخی کی تھی میں رو کے پیا معافیاں مانگنا کملی والی آج وڈیرا نہ جاؤ سونے میں تیرا بدلا لینا کھٹری مار جاؤ میرا پتر بھی جوان کوئی نہیں غازی لمدین کی آنکھاں کی اکھرو آ گئے بابے نو سینے لا کے فرمان لگے رونا تیرا کم میں کر دیواں گا مینوں پتہ لگے تیری قبولی نہیں رہی میری ہو گئی غازی لمدین فرماندے نے میرے گھر بھتیجا پیدا ہویا بڑے بھائی دے گھر بیٹا پیدا ہویا تے گھر والے نے پیغام کو ہٹ بھیجا بھتیجا ویکھ جا یہ بھتیجا ویکھن لاہور آئے تے بھتیجا بھی فوت ہو گیا بھتیجے نے دفن کر کے واپس گھر آ رہے تھے راہ وچ ایک جلوس لوگ نعرے رسالت لگا دے جا رہے سیدہ طاولہ شاہ بخاری تقریر پہ کر دے ناموس رسالت تے آپ نے رو کے جدو جملہ بڑے جذب نہ بولیا تے بڑے وجدان نے جا کے فرمایا نا او ویکھو ام خدیجہ تے معاشہ دروازے چ کھلو کے تے آوازاں دے رہی ہے جے میرے پترو آؤ تے ساڈی عزت نو ذرا راکھی کر کے تے سنبھالو بس آ جملہ حضرت پیر سیدہ طاولہ شاہ بخاری بولیا لوگ اپنے کپڑے پھاڑ کے رو رہے کئی لوگوں نو وجد آ گیا غازی لمدین شام نو گا رہے نا تے اپنے بھائی بڑے دے نال اپنے مکان دی چھت تے لیٹے تے کہنے لگے بھائی جان اج کل جلوس بڑے پہ بازاراں چ نکلدے نے ہویا کی ہے تے محمد دین بھائی کہنے لگے کہ اج کل کھتری راجپالے نے ساڈے نبی دی گستاخی چ کتاب لکھی ہے مسلمان جلوس پہ کردے نے کہ انہوں سزا دیتی جاوے کتاب نو ضبط کیتا جاوے مسلمانوں کی بڑا اشتعال ہے تے غازی لمدین اپنے بڑے بھائی نو کہنے لگے جو بھائی جان جیڑا اس راجپال ہندو نو مارے گا کھتری نو کوئی انعام شام ملے گا تے بھائی محمد دین ہاس کے کہنے لگے انعام کی ملنا ہے حکومت انگریزاں دی تے ہندو نال مل گئے جیڑا انہوں مارے گا انہوں پھانسی ملنی ہور کی ملنا ہے تے غازی لمدین ہاس پہ تے بھائی محمد دین پوچھتے ہیں تو کیوں ہسنا ہے تے فرماندے نے یار پیچھے جو جھوٹا مل جائے پھانسی دا ہور کی چاہیے جے یار دے پیچھے جھوٹا پھانسی دا علاوہ جائے ہور کی چاہیے بڑے اختصار نال لفظ دیتا غازی علم الدین شہید رحمت اللہ علیہ فرماندے نے میں اپنے مکان دی چھت تے لیٹیا تے ادھی رات ویلے ایک بابا میرے خواب وچ آیا تے بڑا سونا جا بابا تے پیر دی ٹھوکر مار کے کہنے لگا تو ستا ہے لوگ تیرے نبی دیاں گستاخیاں کری جا رہے اٹھ بدلا لے غازی لمدین کہندے نے بابا تے خواب وچ اتنا کہہ کے چلا گیا تے میری رات تارے گندے گزر گئی نیند نہ آوے نوجوانوں غازی لمدین فرماندے نے فجر دی نماز پڑھی غازی لمدین دا ایک بیسٹ فرینڈ جڑا سب تو سکا یار سی وہ آپ دا محلے دار سی او دا نام سی چھیدا عبد الرشید چھیدا کہندے سن فجر دی نماز پڑھ کے غازی لمدین نے جا کے چھیدا دا دروازہ کھڑکایا او دا بازو پکڑیا تے باہر لیا کے نا تے ایک بازار دے قریب ہی بار کھڑا سی اوتے تھڑے تے بٹھا لیا تے غازی لمدین فرمان لگے یار چھیدیا میں راتی ایک خواب دیکھے تے چھیدا غازی لمدین دے لباں تے ہاتھ رکھ کے کہنے لگا پہلے میرا خواب سن غازی لمدین کہنے لگے چل تو پہلے سنا لے تے غازی فرماتے نے میں حیران رہ گیا جیڑا خواب میں چھیدے نو سنانا سی چھیدا مینوں پیا سناوے چھیدا کہنے لگا راتی میرے خواب وچ ایک بابا آیا تے مینوں کہہ کے گیا نبی دا بدلہ لے اٹھ کے غازی لمدین فرمان لگے بابا تے راتی مینوں ملے چھیدا کہ مینوں ملے ہن چھیدا کہ اونوں راجپال نو میں مارنا تے غازی لمدین فرمان میں مارنا
کہنے لگے قرآن اندازی کر لینے ہیں جیدہ قرآن نکلے وہ مار لو ایک تے کاغذ تے شیدے دا نام لکھے تے غازی علم دین دا نام لکھے قرآن اندازی کرنے لگے بچہ سکول پہ جاندہ سی غازی علم دین کہنے لگے بیٹا ایک پرچی اٹھا بچے نے کاغذ دا ٹکڑا اٹھایا تے جدو کھولیا تے نام غازی علم دین دا لکھیا شیدہ مکر گیا کہنے لگا یہ پرچیاں پھر پہن گیا اے پرچیاں پھر پھیل گیا دوسری باری پھر قرآن اندازی کی تھی گئی تے نام پھر علم دین لکھنا آیا سیدھا پھر مکر گیا کہنے لگا پرچیاں پھر پھیل گیا تیسری باری جب قرآن اندازی کی تھی گئی تے نام علم دین دا نکلے سیدھے نے اٹھ کے غازی دا متھا چمیا تے کہنے لگا تیری عظمت قربان جوان جا علم دین جا کے انہوں مار دے میں شہادت نہیں لے سکیا پر تیرا میرا پتا رہا جب تک زندہ رہا گا تیری قبر سے جھاڑو دیا مجھے پتا لگ گیا میری منظوری نہیں ہوئی سونے تینوں قبول کیتا بس بھائی غازی علم دین نے جس دن راجپال ہندو نو مارنا سی صبح فجر دی نماز مسجد وزیر خان وچ پڑھی رات داتا علی حجویری دے قدماں وچ گزاری تے فجر دی نماز جامع مسجد وزیر خان چ پڑھ کے تے آپ پورے راجپال دی کتاباں دی دکان سی اوتھے پہنچ گئے قریب ایک چائے والا کھوکھا تے اوتھے بیٹھ گئے تے او چائے والے نے پوچھدے نے راجپال دی دکان کیڑی انہیں اشارہ کیتا او دکان ہے فرمان لگے کدوں آوے گا انہیں آکھیا جی 11 بجے آوندا ہے فرمان لگے جدو راجپال آوے تو بس میں دس دیں کہ کیڑا راجپال ہے شاہ جی بہانے نالو چائے والے کو بار بار چائے پی رہے کہ منو کوئی اٹھاوے نہ بار بار چائے پی لے رہے 11 بجے کار رکی تے کار وچوں موٹا جہا کالے رنگ دا راجپال نکل کے دکان وچ گیا تو چائے والے اشارہ کیتا او راجپال ہے بس وہ چائے والا کہندا کہ میں ویکھ کے حیران ہاں جی میں اشارہ پہ کیتا تے او جڑا نوجوان میرے کول سی اوتھے پہنچے راجپال جی اپنی کرسی تے بیٹھ رہے او دے نوکر کتاباں پہ درست کر دین غازی علم دین خنجر لگے تے سر تے چلو گئے فرمایا او ظالما تو جلے میرے نبی دی گستاخی کیتی ہے راجپال کے دوڑ پہ آؤ غازی علم دین نے خنجر دا وار کیتا پیدر پہ وار کر کے فرمان لگے کہ تو یزید بن گئے میں حسین دا نوکر بن گیا بڑے آرام نے ٹرے قریب نلکا سی اوتھے جا کے خون دھویا کپڑے صاف کیتے خنجر دھو رہے ادھر راجپال دے نوکراں رولا پا دیتا ساڈے کھتری نو کو مار گیا کوئی مار گیا لوگ کٹھے ہو گئے تھانے دار بھی ایک آ گیا تے غازی علم دین فرماندے نے خنجر دھوندے مینوں خیال آیا ظالم کدھر بچنا گیا ہوئے واہ محمد دے شیرو تھوڑی عظمت تو قربان دوبارہ مارن آئے دوبارہ نہ مارن آئے نا تے آپ نے دیکھا کہ ہندوؤں نے ایک فتو نام دا مسلمان تو انہوں پکڑیا جی انہیں مارے غازی علم دین دا بازو چھڑا کے کہنے لگے انہیں نہیں ماریا میں ماریا ایک تھانے دار دور دا لگایا رہا کہنے لگے منڈیا دوڑی نا غازی علم دین فرمان لگے تھانے دار آرام نہ دیا اسی دوڑنا والے نہیں دنیا دار نال سودا نہیں کیتا رب دے یار نال سودا کیتا بس بھائی تھانے دار نے گرفتار کر لیا پیشی ہو گئی بڑی لمبی میرے کو کتابہ دے اندر او ساری عدالتی کاروائی دے اج بھی الحمدللہ کاغذات موجود نے غازی علم دین دے مقدمے دی مکمل الحمدللہ میرے کو ساری دستاویز پئی آنے بھائی غازی علم دین شہید رحمت اللہ علیہ تے مقدمہ چل گیا حضرت علامہ محمد اقبال سیالکوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان رحمت اللہ علیہ نے سب تو بڑا کردار ادا کیتا غازی علم دین دے کیس دے اندر حضرت مولانا مسلم بی رحمت اللہ علیہ سر محمد شفیع رحمت اللہ علیہ علامہ محمد اقبال رحمت اللہ علیہ کہ ساڑھے بزرگاں تے اسلاف نے اس مقدمے دی پیروی کی تھی
ہندوؤں نے اپنے بڑے بڑے وکیل کر لے کہ ہندوستان دے اندر پورے دے اندر حرام مچ گیا، ہندو بھی جلوس کر رہے ہیں تے مسلمان بھی، ہندو کہندے نے سا کھتری دا بدلہ لینا تے مسلمان کہندے نے سا اپنا غازی بچانا۔ اجی میں تسا ممتاز قادری رحمت اللہ علیہ واسطے جدو بڑے بڑے جلوس تے کڈے نا، اس تو بڑے جلوس 1928 عیسوی دے اندر اس پاکستان دی دھرتی نے غازی علم الدین شہید واسطے ویکھے نے۔ اچھا بولو سبحان اللہ۔ حضرت قائد اعظم محمد علی جناح رحمت اللہ علیہ نواں بارٹ لا کر کے اس ویلے انگلستان تو انگلینڈ تو واپس آئے سن۔ علامہ اقبال نے راتوں رات خط لکھیا کہ حضور جلدی جلدی لاہور آؤ، کملی والدہ کا عاشق بچانا ہے۔ قائد اعظم محمد علی جناح لاہور تشریف لے کے آئے صبح، مولانا مسلم بی رحمت اللہ علیہ، سر محمد شفیع، علامہ محمد اقبال رحمت اللہ علیہ، حضرت پیر سید دیدار علی شاہ صاحب محدث الورا رحمت اللہ علیہ تے قائد اعظم محمد علی جناح غازی لمدین نو جیل وچ ملن گئے نا کوٹ لکھپت دے اندر، تے حضرت قائد اعظم محمد علی جناح فرمان لگے مڈیا میں تیرا وکیل ہاں، میں تینوں بچان آیا۔ غازی لمدین حضرت محمد علی جناح وال ویکھ کے فرمان لگے مینوں کرنا کی پینا؟ قاضی اعظم کہنے لگے تو کدے ایک باری کہہ دے نا میں نہیں ماریا تے جے تینوں نہ بچاواں تے میرا نام محمد علی جناح نہیں۔ تے حضرت غازی لمدین ویکھ کے کہنے لگے حضور حیاتی چ ایک ہی کام چج دا کیتا ہے تو مکر گیا، میرے پلے کی رہ جائے گا؟ قیامت نو کملی والے نو منہ کڑا بخاواں گا، میں ادھر تو مکر جاواں، میں ماریا۔ کیس دی ہیئرنگ ہوئی، حضرت قائد اعظم نے ایسے دلائل دیتے پڑھ کے ویکھو کدے کہ عدالت نو مننا پہ گیا کہ غازی لمدین نے نہیں ماریا۔ قائد اعظم دے دلائل ہی ایسے اپنے خنجر ہوتے ایسے دلائل دیتے کہ عدالت نو مننا پہ گیا کہ اس خنجر نو غازی لمدین نے مارے ہی نہیں، مگر جس دن فیصلہ ہونا سی نا عدالت جج دے کول کوئی ثبوت نہیں کہ غازی لمدین نے مارے، مگر انہیں آخری ویلے جدو ملزم کو پوچھا ہاں بھائی کنے مارے، تو غازی لمدین چیخا مار کے رو پہ تے کٹہرے سے بول کے فرمان لگے میں محمد دا گستاخ مارے ہے۔ سارے دلائل درے دے دھرے رہ گئے، جج نے پھانسی دی سزا لکھ دیتی۔ غازی لمدین اس ویلے جھوم رہے، فرما تو ہن سزا دیتی ہے، مینوں 3 دن پہلے کہ بابا خواب چ دس کے گیا سی تیاری کر لے، سونے نے بلا لیا، 3 دن پہلے خبر مل گئی سی۔ بہرحال نوجوانوں لاہور کوٹ لکھپت جیل تو میاں والی دی جیل چ دور بھیج دیتا گیا کہ لاہور اگر پھانسی دیتی بڑے جلسے جلوس تے احتجاج ہون گے، جس طرح غازی ممتاز قادری رحمت اللہ علیہ والی راتوں رات پھانسی دیتی گئی، خبر ہی نہ ہون دیتی گئی، اس طرح غازی لمدین میاں والی دی جیل چ پہنچایا گیا۔ اسی طرح جس طرح آپ دے ماں بہن نو راتوں رات آپ دے رشتہ داراں نو ملایا گیا، اس طرح غازی لمدین رحمت اللہ علیہ دے گھر والے نو رات نو ملان گئے تے آپ ہس رہے تے آپ دی باجی رو رہی، تو بہن کہنے لگی میں رونی ہوں تم کیوں ہنسنا ہے؟ آپ فرما لگے کسی نے دسی نہ میں تمہیں گل دسا تو بھی ہنسے گی۔ تو بہن کہنے لگی دیرا سونا، آپ نے فرمایا دیرا میں لیٹی آئی سونی صورت بن آیا تے مینوں آ کے کہن لگا اٹھی لمدین تینوں ویکھنے آیا۔ میں پوچھیا کون؟ فرمایا اللہ دے نبی موسیٰ کلیم اللہ علیہ السلام۔ میں عرض کی لج پلا میں ترخانہ دا پتر تسی اللہ دے نبی مینوں کیوں ملن آئے؟ فرمایا علم مدینہ ہر رات نبیوں دی کچہری مدینے لگدی ہے، اج بڑیاں راتاں گزریاں نے اسی نبی جدوں مدینے کٹھے ہونے آ، کملی والا تیریاں ہی گلاں کردا۔ مینوں خیال آیا مانو مل کے آواں جدیاں کملی والا گلاں کردا ہے۔ جو لمدین پھر وہ مقام لے گیا، یقین کرو رب دی جنت واسطے لوگاں دی زندگی دی راتاں مصلیاں تے گزر جاندیاں، لوگاں دی زندگی دی راتاں تسبیحاں پڑھ دے جنت لے گزر گئیاں۔ واہ لمدین تیری عظمت صدقے جاواں، نہ تیرے سر تے دستار بندی گئی، نہ تو قرآن دا حافظ، نہ شیخ الحدیث، نہ شیخ القرآن، نہ تو رازی نو پڑھیا تے نہ تو غزالی نو پڑھیا، نہ تو حزب البار دے ورد کیتے تے نہ تیری زندگی دی راتاں مصلیاں تے گزریاں۔ بس انہیں کیتا کہ ایک کوئی محمد دا گستاخ ماریا تے لاہور دے بازار چو انار کری چو ایکو قدم چکیا تے دوجا جا کے جنت دے بوئے وچ رکھ دیتا ہے۔ کوئی کو قدم چ ایڈا وڈا سفر کر گیا، عشق دیاں ساری منزلاں ایکو قدم چ طے کر گیا۔ گرامی قدر حضرات، وہ جنت دا وارث بن بیٹھا،
جا کے انہیں دوسرا قدم جنت بوئے چ رکھیا. یقین کرے جے تلک الجنت التی نورث من عبادنا من کان تقیا ان الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا. گرامی قدر غازی لمدی نو جدو پھانسی دیتی گئی بڑی لمبی گل ہے.